لیراں پاٹیاں ویکھ کے جیہڑے ہسدے سن۔ ایہہ تاں میں شروع سی۔ اج کفن سدھا کرن لئی آ گئے نیں۔ آ گئے۔ سدھا کرن لئی آ گئے نیں۔ ساری عمر جنہاں پھلاں لئی میں رہیا سہکدا، اج قبر تے پاؤن لئی آ گئے نیں۔ تے جس ویلے انسان اس دنیا توں جاندا ہے، اوہدے جنازے تے اوہ لوک وی اکٹھے ہوئے ہوندے نیں جنہاں اوہنوں کدے زندگی چ پچھیا ہی نہیں۔ اس ویلے اوہدی کی پکار ہوندی ہے کہ سہک سہک کے جنہاں نوں مر گیا میں، اج سدھراں وارن تے آ گئے نیں۔ او لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سنوارن تے آ گئے نیں۔ پھڑی بانہہ وچ مصیبتاں دے، قبر وچ اتارن تے آ گئے نیں۔ او جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے کھلارن تے آ گئے نیں۔ گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولے، اک وقت آؤنا کسے لاہ لینی۔ ایہہ ریشمی سوٹ وی پٹنا ای، الفی پہن توں جدوں فنا لینی۔ کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈاہ لینی۔ ورلے ہین او روح سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ کہ ہر چیز اتے قبضہ ذات دا اے۔ واہ اوئے۔ فیر توں قبضے کاہدے جگا رہیا ایں؟ اپنا آپ جدوں تیرا اپنا نہیں، فیر توں اپنا کنوں بنا رہیا ایں؟